لکیا عالم اکبر وجود اندر، باہروں نظر نہ کسے نوں آؤندا اے۔ لبھ لیندا اے وچلا بھیت جیہڑا، شخص اوہی قلندر کہواندا اے۔ بنا رہبر دے منزل نہیں ہتھ آؤندی، راہی راہ وچ گم ہو جاندا اے۔ مرشد پاک شہباز دے لگ قدمیں، جیہڑا توڑ تنویر پہنچاندا اے۔ لا لین گے لوکڑے آپ میلہ، پردہ کسے وی ڈھیری تے پا چھڈو۔ کولوں کجھ کرامتاں جوڑ کے تے ناویں گجھڑے پیر دے لا چھڈو۔ پیراں پاٹیاں ٹنگ کے ککری تے، تھگڑ پیر دا ناں دھما چھڈو۔ ہیٹھ گڈ کے رنگ برنگ جھنڈے، بن قبر دربار سجا چھڈو۔ وجہ کی جے، کیوں پئے ہسدے جے، انگل مینوں وی ذرا کو لا چھڈو۔ کیویں مورکھ بنائی دا دانیاں نوں، گُر سانوں وی کوئی سکھا چھڈو۔ بیٹھا ہویا واں لوئی چ ننگ کج کے، مینوں متے مجذوب بنا چھڈو۔ میں کیہڑا مکھانے پیا ونڈنا واں، جاؤ بالکو میری ہوا چھڈو۔ میرے ناں دے نال چڑھ جے کر، میرے متھے تے لا لکھا چھڈو۔ ہتھو پائی کی کردے ہو بادشاہو، میتھوں کھووو نہ میرا خدا چھڈو۔ فن ویکھن دا چاء اے مدتاں توں، بس اینا کو ہتھ وکھا چھڈو۔ اج ذرا ولکو کے مٹڑی نوں، لا شے نوں شے بنا چھڈو۔ بڑے بڑے وکھائے نیں آستانے، پیا رعب نہیں کسے دا اوس اتے، نہیں کسے دے مگر تنویر لگدا، پچھا تسیں وی اوس دا چا چھڈو۔